حضرته بیعت بکل معلوم لک، حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ جو بھی صحیح کلام پڑھ کے میرے مل کیتا گیا عز و ثواب، سلام پڑھے گئے عز و ثواب، نماز جمعہ پڑھے گئے عز و ثواب، یا باری تعالیٰ اپنی پاک بار گئے قبول و منظور، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بار گئے تحفتاً ہدیۃً نذرانۃً عقیدتاً پیش کرنے آ قبول و منظور۔ آپ دے ابا و اجداد، والدین کریمین، ازواج مطہرات، اولاد پاک، تمام انبیاء کرام، تمام صحابہ کرام، تابعین، تبا تابعین، شہداء کربلا دی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، خصوصاً بالخصوص حضور غوث پاک سرکار دی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، تمام اولیاء اللہ دی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، خصوصاً بالخصوص خواجہ خواجگان خواجہ شاہ غلام محی الدین قصوری دائم الحضوری کی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، آپ دے باو اجداد، والدین، آپ دی ازواج محترمہ، آپ دی اولاد پاک دی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، خصوصاً بالخصوص خواجہ غلام دستگیر قصوری رحمت اللہ علیہ دی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، خصوصاً بالخصوص ابو الصمد پیر روشن ضمیر پیر سید شبیر احمد شاہ صاحب دی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، ابو الفیض پیر سید محمد منیر احمد شاہ صاحب دی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، ابو الفضل حاجی پیر سرکار ابو الطاہر محمد مشتاق احمد شاہ صاحب دی بارگاہ پیش کرنے آ قبول و منظور، حاضرین محفل جو بھی قریبی چھوٹے بڑے وفات پا چکے نے انہاں دیاں روحاں وسالے ثواب کرنے آ قبول و منظور، یا باری تعالیٰ اس پاک محفل دا صدقہ، اج اس پاک جیڑا سلام پڑھے گیا اس دا صدقہ، خواجہ دائم الحضوری قصوری دا صدقہ، بے اولاداں اولاد عطا فرمائے، رزق کے انرزق عطا فرمائے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ سارے آن والیاں نوں خیر فرمائے، سب دیاں پریشانیاں دور فرمائے، بیماراں نوں صحت تندرستی عطا فرمائے، پاکستان دے حال تے رحم فرمائے، آخری ساں آون تے حضور نبی پاک دی زیارت نصیب فرمائے، آخری ساں آون تے آپ دے پیرے کامل دی زیارت نصیب فرمائے، قبر دے وچ حضور دی زیارت پہچان تے شفا نصیب فرمائے، یا بھائی تعالیٰ سب نو خیر فرما، سب دیاں پریشانیاں دور فرما، تمام بیویاں بہناں نو خیر فرما، سارے آن والے بیلیاں نو خیر فرما، اول خیر، آخر خیر، ظاہر خیر، باطن خیر، امداد کن، امداد کن، از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر، گناہ گارم، سیاہ کارم، شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم، شفاعت یا رسول اللہ، شاہ غلام محی الدین قصوری جانی، اسیر جہل نادانی، مدام اندر پشیمانی، شفاعت یا رسول اللہ، شہاب کس نوازی کن، طبیبہ چارہ سازی کن، دوائے درد اسی عالم شفاعت یا رسول اللہ، قصوری راہ حضوری کن، دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن، شفاعت یا رسول اللہ، وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد والی اجمعین، درمیان